دسنی ہے بھی عزت سرکار دے قدماں وچوں لبدی عزت سرکار دے سیدی ضیاء الامت میرے دادا مسیح دادا استاد پیر محمد کرم شاہ الازری رحمت اللہ تعالی علیہ آپ تفسیر ضیاء النبی شریف سیرت دی کتاب دے اندر جتے حضور دی ہجرت دیاں گلاں لکھدے نے کہندے نے نبی پاک نے فرمایا اے سعد سانو او راہ دس جیڑا راہ غیر معروف ہوئے جیڑے راہ تے سانو کوئی جانن والا پہچان نہ سکے پہنچ نہ سکے اور دوسرا قریب ترین ہوئے قریب ترین ہوئے ساتھ نے عرض کی تھی یا رسول اللہ رات ایک ہے بڑا چنگا جیدے وچ کوئی بندہ پیتو نہیں ہو سکتا اور اے بھی قریب لیکن یا رسول اللہ ایک مسئلہ ہے اس رات وچ دو ڈاکو رہندے نے جڑے رائیاں دا مال لٹ لیندے نے جڑے رائیاں دا مال لٹ لیندے نے یا رسول اللہ لنگن نہیں دیندے میرے مصطفیٰ مسکرا پہ میرے مصطفیٰ مسکرا پہ پتہ کیوں مسکرائے سرکار اس گل تے مسکرائے کہ واہ سعد تو پیا سوچنا ہے وے راہ وچ ڈاکو نہیں لنگن دیندے آمنہ دا لال تے ارشد بھی ہو کے آ گیا ہے اونچی آکھو ذرا سبحان اللہ میرے آقا کونین علیہ السلام نے سفر شروع فرمایا وہ جگہ آ گئی ڈاکواں دی جگہ آ گئی انہاں جدوں دوروں ویکھیا نا کالے کنڈل زلف ماہی دے تاب چلے اڑ کے محمد او کٹ کھڑیا دل میرا اینا جدو دوروں ویکھیا نا جیڑے کسے رائی نو لنگن نہیں دیندے رائی دی لٹ مار کر دینے مال سباب کھو لیندے نے سواری لے لیندے نے جدو میرے آقا کریم نو ویکھیا ایک دوجے نو کہن لگا یارا اے اوئی تے نہیں جتے رولے خدا دے عرش تے بھی پینے خدا دے پہلی نظری لٹ لیا ماہی سانو تیرے ہار سنگارا قاتل نین تے ناگن زلفا پہ دورو مارن مارا آقا تیرے حسن دے پیرے تارا آزم کلا تو ہی نہیں وہ اتھے ہو کے نے قتل ہزارہ جڑے لنگن نہیں دیندے میرے مصطفیٰ دیاں زلفاں دے کیا دی بن گئے اجے میرے نبی پاک نے انہاں نال گل نہیں کیتی سرکار نے انہاں نو قریب بلایا میرے آقا نے فرمایا میں اللہ دا نبی ہاں میں محمد عربی دا کلمہ پڑھ لو دنیا وچ بھی عزت لبے گی قبر حشر وچ بھی عزت لبے گی انہاں نے دلیل نہیں منگی میرے مصطفیٰ دیاں قدماں وچ گرے تے حضور دا کلمہ پڑھ لیا میرے نبی دا کلمہ پڑھ لیا انہاں دا ایک نام